مریض ایک نسائی دی شریف دی حدیث سناوا شوگر دا مریض تے سنے دمے دا مریض تے سنے میو ہسپتال وچوں جواب لے کے آن والے مریضوں سنو جرنل ہسپتال وچوں جواب لے کے آن والے مریضوں سنو بڑے بڑے ہسپتالاں چوں جواب لے کے آن والے سنو اے تے منیا تانوں بڑیاں بڑیاں ڈاکٹراں نے دنیا دے اندر جواب دے دتا ہے اے تے منیا کہ بڑے بڑے جناب سرجناں نے تینوں جواب دے دتا ہے لیکن اس بڑے ڈاکٹر نے تے تینوں جواب نہیں دتا اس مالک نے تے تینوں جواب نہیں دتا اللہ جانتا ہے اسی ٹیکے ازما لے گولیاں ازما لیاں بوتلاں ازما لیاں آپریشن ازما لے آؤ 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 کدی قرآن دیاں ایتاں وی تے ازما کے ویکھو نا کدی پیغمبر دیاں دسیاں حدیثاں وی ازما کے ویکھو نا او گولیاں تے یقین کرن والو آؤ میں پیغمبر دی حدیث سناواں ٹیکیاں تے یقین کرن والے آؤ میں پیغمبر دی حدیث سناواں آپریشناں تے یقین کرن والے آؤ میں دساں پیغمبر دی حدیث ہاں اے میں نفی نہیں پیا کردا علاج کروانا پیغمبر دی سنت کروانا چاہیے لیکن حدیثاں تے کسے ہندو تے سکھ تے پادریاں تے عمل نہیں کرنا حدیثاں تے بھی تے میں تو مسلمان نہیں عمل کرنا ایسی حدیث سناواں تیرے سینے ٹھنڈ پہ جائے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نسائی دی حدیث ہے آپ فرماندے نے لوگو جڑا بندہ اینا درود پڑھدا ہے اینا درود دینے الفاظ پڑھ لیندا کنے اللہم صلی علی محمد وعلا آل محمد ایک باری تسی بھی یاد کر لو اللہم اتھے صلی نہیں کہنا اتھے سیگا بہت اللہم صلی علی محمد وعلا آل محمد میرے پیغمبر فرما دینے جڑا بندہ انہا درود پڑھتا ہے صبح و شام پڑھتا ہے فجر و عصر بعد پڑھتا ہے زور تے مغرب شاہ بعد پڑھتا ہے میرے پیغمبر فرما دینے اس بندے دے جسم دے جب بیماری رہندی کوئی نہیں آج تو بعد پھر وظیفہ آزمانا ہے نا انشاءاللہ میرے پیغمبر فرما دینے اللہم صلی علی محمد